شادیاں دے موقعاں تے حیا دے جنازے نکل جاندے نے شادیاں دے موقعاں تے میریاں بہناں جناب والا بیوٹی پارلر چو تیار ہو کے آدیاں نے کتے دلہن بیوٹی پارلر چو تیار ہو کے آ رہی ہے کتے بہن بیوٹی پارلر چو تیار ہو کے ہو رہی ہے ساڑیاں شادیاں تے حیا دے جنازے نکل گئے ساڑیاں دکاناں تے حیا دے جنازے نکل گئے ساڑے پنڈاں دروں حیا دے جنازے نکل گئے نے جتے حیا کوئی نہیں اتے ایمان بھی کوئی نہیں مسلمان آج سے شادیاں دے موقع آتے نوجوان لڑکیاں جناب والا تنگ لباس پہن کے شادی حالان دے اندر جاندیاں نے کتے دودھ دلہن دودھ پہلایا جا رہی ہے پھر تو ڈبٹے لتھے ہوئے نے سرخی پوڈر لگا ہوئے ہے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دیاں نے اللہ دے نبی جدو فوت ہوئے نے نا فرمایا میں روزے دی اندر کدے سوچیا بھی نہیں سینا فرمایا میرا باپ ابو بکر فوت ہوئے فرمایا میں کدے سوچیا بھی نہیں سینا عائشہ میں تیرے حیات تو قربان جاواں عائشہ میں پوری کائنات دیاں عورتاں تیری جتی تو وار دیواں سیدہ عائشہ دا حیا رضی اللہ تعالی عنہ اماں جی عائشہ فرماندیاں نے جدوں عمر فوت ہوئے نے اللہ دے نبی دے نال عمر دفن ہوئے نے فرماندیاں نے ابو بکر فوت ہے اللہ دے نبی فوت ہوئے میں روزے دی اندر درود و سلام پڑھنی لیکن جدوں اللہ دے نبی دا صحابی عمر فوت ہویا ہے عمر دی قبر اللہ دے نبی دے نال لینا اللہ دے پیارے نبی دی پیاری بیوی سیدہ عائشہ فرماندیاں نے آندیاں نے جدوں دے عمر دفن ہوئے نے جدوں دے عمر دفن ہوئے نے فرمایا حضرت عائشہ دیاں نے فرمایا میں روزے دے اندر جدوں بھی جانی سر تے چنی لے کے جانی فرمایا روزے دے اندر جدوں میں جانی مینوں عمر دیاں خیرتاں یاد آ جانیاں مینوں عمر دا حیا یاد آ جاندا فیصلہ آبادیاں میں ہاتھ جوڑ کے عرض کراں اپنے اندر حیا پیدا کرو اللہ دی قسم ہے جتے حیا ہے اوتھے ایمان ہے جتے حیا اوتھے ایمان. تو اب میں بلا تاخیر و تمہید دعوت سخن اور دعوت خطاب دیتا ہوں ہمارے معزز مہمان خطیب پاکستان بلبل قرآن واحد خوش الہان مقرر شان میری مراد حضرت مولانا قاری عبدالوحید ربانی صاحب آپ ڈسکا سے آپ کے لیے تشریف لائے ہیں فیصلہ آبادیوں مہمان کی عزت کرنا مہمان کے مہمان نوازی کرنا نبی پاک کی سنت بھی ہے نبی پاک نے فرمایا مہمان رحمت ہوتا ہے آج آپ کے پاس مہمان رحمت بن کے آیا ہے اپنی بیداری کا اور شیخ کا خطاب سننے کا ثبوت دیجئے اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں حضرت مولانا قاری عبدالوحید ربانی صاحب کو ان کی آمد سے پہلے اپنی بیداری کا ثبوت دے نعرہ تکبیر کیا ہے نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ نعرہ تکبیر حضرت مولانا قاری عبدالوحید ربانی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سردی دا اختتام ہے اتنا بھی تانوں سستی دا مظاہرہ نہیں کرنا چاہیے سلام دے نال اللہ دیاں رحمتاں بھی ہوندیاں نے برکتاں بھی ہوندیاں نے سلام دا جواب دو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم
وأنتم لا تعلمون وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دی وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دی ساری مخلوق اللہ کولو منگ دی جیدہ جیدہ کیدہ ہے اللہ دندہ ہے وہ میں جملہ پڑھاں گا سبحان اللہ کہنا اے جدو سبحان اللہ تسی کہندے ہو نا اے دے اندر میں راضی نہیں ہونا بلکہ آسمان والا رب راضی ہوندہ ہے سردی اتنی زیادہ نہیں محبت دے نال توجہ دے نال سماعت فرمانا میرے بعد انشاءاللہ میرے پیارے بھائی انداز حضرت یزدانی شہید حضرت مولانا ملک محمد اسحاق صاحب شہو پورت والحمدہ تشریف لے آ چکے نے انشاءاللہ میرے بعد انشاءاللہ مختصر 20-25 منٹ بیان کرنے گے انشاءاللہ میں کوشش کروں گا کہ جلدی پروگرام اختتام کیتا چاہے تو صحباب دا زیادہ وقت نہ لیا چاہے توجہ فرمانا وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دی وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دی ساری مخلوق اللہ کولو منگ دیے کلا رکھا سارے جگدا کلا رکھا سارے جگدا سارا ہی کمال ساڈے سونے رب دا وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دی ساری مخلوق اللہ کولو منگ دی اپنی قدرت نال اونے سونے نقشے کٹے نے چاچا جی ریاض صاحب چاچا جی محمد امان صاحب بابا جی اللہ پاک سلامت رکھے غور کرنا وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دی وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دے سارے مخلوق او دے کولو منگ دے اپنی قدرت نال نقشے کٹے نے اپنی قدرت نال نقشے کٹے نے ایک ٹانی اتے پھل کھٹے مٹھے نے حالاں بوٹیاں ایکو پانی لگدا اے سارا ہی کمال ساڈے سونے رب دا سارا ہی کمال ساڈے سونے رب دا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اللہ لا الہ الا ہو الحی القیوم دل کر دو دیئے صفتیں ہی کر دے جائیے واللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم اللہ تیری صفتیں تو قربان جائیے اللہ تیری شانہ تو قربان جائیے هو اللہ الخالق البارئ اللہ کہتے آندے نے
یسبح للہ ما فی السماوات والارض وہو العزیز الحکیم۔ تائیں تے اہل حدیث کہندا ہے گل سنتے آمنا ساڈا عقیدہ کی ہے، ساڈا منہج کی ہے، سنتے آمدے نال اپنی قدرت نال نے سونے نقشے کٹے نے، ایک ٹہنی اتے پھل کھٹے نٹھے میں، حالاں بوٹے آنو ایک پانی لگدا، اے سارا یہ کمال ساڑے کے دائے، سارے بولو سارا ہی کمال ساڑے رب دا ہے، اے سارا ہی کمال ساڑے سونے رب دا۔ اہل حدیث تسی کڈے، اہل حدیث تسی کڈے خوش نصیب جو تانو ملیا جو قرآن جو حدیث جو صحیح مسئلہ دجیا کولو نیلی لبدا، اے سارا یہ کمال ساڑے سوڑے رب دا۔ وقو وقت شکلان دنیا رنگ رنگ دے ساری مخلوق اللہ پاک کو لو منگ دے۔ توجہ کر دے جانا، توجہ کر دے جانا، تمام تعریفاں اللہ واسطے جس کا وکالی بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، داتا بھی ہے، گنج بخش بھی ہے، ریت دے ذرات نالوں زیادہ، درختان دے پتیاں نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، تمام تعریفاں اس اللہ وحدہ لا شریک واسطے۔ اور حمد و ثنا دے بعد درود و سلام نبی کائنات امام الانبیاء کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار امام الانبیاء امام الانبیاء امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار جرا درود پاک دی شل ہونی چاہی دیئے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ تسی اس وقت اپنے آپنو کلیاں نہ سمجھے آجے، جس جگہ تے قرآن پڑھیا جاندہ ہے، اللہ دے سونے نبی دا فرمان پڑھیا جاندہ ہے، اس محفل نو اللہ اس محفل نو برکت والا بھی بنام دینے تے رب دے فرشتے اس محفل نو گھیر بھی لیں دینے۔ تانو مینو فرشتیاں نے گھیرے ہیں، اس محفل نو معمولی نہ سمجھے آجے۔ قرآن پاک اندرو جس آیت کریمہ نو تو صحباب دے سامنے میں تلاوت کیتا ہے، اللہ پاک دا قرآن 19واں پارہ ہے، سورت دا نام سورت نور ہے، اے دی آیت مبارکہ آیت نمبر 19 ہے، گھر جا کے بھی پڑھے آجے۔ کنے نمبر آیت پڑھیے میں تواڈے سامنے درس دساں، کنے نمبر آیت پڑھی سورہ نور دی 19 نمبر، کنے نمبر 19 نمبر آیت اس پارہ بھی 19 توجہ کرنا۔ شادی دا موقع ہے، اشتہار تے لکھے ہے درس قرآن، انشاءاللہ میں درس قرآن و حدیث ہی بیان کرانگا۔ اللہ دا قرآن سن دے جانا، میں تو صحباب دے سامنے کوئی شرم و حیات دے متعلق چند بات عرض کرنی ہے، اہل بیت دی بھی عظمت بیان کرنی ہے۔ اللہ میرا تواڈا سننا اللہ اپنے دربار اندر قبول فرمائے، اللہ میرا بیان کرنا بھی اللہ قبول فرمائے۔ میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز کرنا ہے، سننا ذرا اللہ دا قرآن۔ اللہ فرماندے نے اے میرے پیارے حبیب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں نہیں کہندہ اللہ دے نبی تے درود پڑھو، قرآن کہندہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ بھی میرے نبی تے درود پڑھ رہے آئے، اللہ دا درود پڑھنا ہو رہے، اللہ کی درود پڑھ دینے، میرے اللہ اپنے نبی دیاں تعریفاں کر دائنا۔ جدوں اللہ اپنے نبی ماشاءاللہ کاری عرب صاحب اللہ اہلم و سہلم مرحبا، توجہ کر دے جانا، اللہ اپنے نبی تے درود پڑھ دینے، اللہ اپنے نبی دیاں تعریفاں کر دینے۔ اللہ فرمان دینے یا ایو اللہ دا درود کی ہے، یا ایوہ المزمل قم
قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ دا درود اللہ فرماندے نے والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى کہتے اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر اللہ درود پڑھ دے کہ اللہ اپنے نبی دیاں تعریفاں بیان کردہ ہے ایمان والے ہو تسی بھی میرے نبی تے درود پڑھنا ہے میرے فرشتے بھی پڑھ دینے میں رب بھی پڑھ دا میرے ملائکہ بھی پڑھ دینے تساں بھی ایمان والے ہو پڑھنا ہے ایمان والے ہیں درود کیڑا پڑھنا ہے او درود پاک پڑھنا ہے جڑا سیاستہ چو ملدا ہے او درود پاک پڑھنا ہے جڑا صحابہ بھی پڑھے آئے او درود پاک پڑھنا بینا جڑا حدیث چو ثابت ہے نا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک تے درود پاک میں پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد نبی پاک تے درود پاک میں پڑھنا ہے اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید نبی پاک تے درود پاک بھی میں پڑھنا ہے صلی اللہ علیہ وسلم پروانے قرآن دے اور گل سننا تے آمدے نال اللہ دا قرآن سپارہ 19 سورت دا نام سورت نور ہے مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا اللہ فرماندے نے جڑے لوگ ایمان والیاں دے اندر پسند کردے نے یعنی فتنہ پانا چاہندے نے برائی نو پھیلانا چاہندے نے نا جڑے لوگ برائیاں پھیلاندے نے نا جڑے لوگ گناہ نو پھیلاندے نے نا مسلمان اللہ فرماندے نے جڑے برائیاں نو پھیلاندے نے بے حیائی پھیلاندے نے گناہ پھیلاندے نے نا اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگوں فرمایا اللہ فرمایا فی الذین آمنوا جڑے ایمان والیاں دے اندر آ کے فتنہ فساد پانے گناہ پھیلاندے نے گناہ پھیلا کے گناہ کر اللہ فرماندے نے اون واسطے لہم عذاب علیم جڑے فحاشیاں پھیلاندے نے جڑے برائیاں پھیلاندے نے اللہ فرماندے نے ان واسطے عذاب نہ کہ اللہ فرماندے نے فی الدنیا والآخرہ دنیا اندر بھی ان واسطے عذاب آخرت اندر بھی ان واسطے عذاب نہ اور دنیا کائنات دے لوگا اللہ فرماندے نے واللہ یعلم میں رب جاندا وانتم لا تعلم تسی نہیں جان دے جو رب جان دے تسی نہیں جان دے برائی پھیلان والے فحاشی پھیلان والے شادیاں دے موقع آنتے کتے واجے واج دینے کتے ٹول واج دے پہنے نا کتے مراسی بلائے جا رہے نے کتے خسرے بلائے جان دینے نا اور لوگوں اللہ دی قسم ہے واجے وجانا شادیاں دے موقع آنتے خسرے نہ چانا اداکار نہ چانا اے تے فحاشیاں والا کام ہے اے فحاشا کام ہے نا میرے بھائی آؤ لوگ میں دسنا چاہنا فحاشی پھیلان والے ہیں واسطے دنیا اندر بھی عذاب آخرت اندر بھی عذاب ہے اور غلام محمد آبادیت فیصل آبادیہ میں تینوں پیغام دینا چاہنا ڈس کے تو آن والے مہمان دی گل پلے بن لانا لوگ
میرے آقا نبی کریم جناب محمد صلی اللہ علیہ میں تینوں دسنا چاہنا سب نالوں پہلوں اللہ دے پاک پیغمبر نے فرمایا وینا آقا فرماندے نے دو چیزاں اللہ نے کٹھیاں کر دیتی نے حیات ایمان نو اللہ حیات ایمان نو اللہ نے انہاں دونوں چیزاں نو کٹھیاں کر دیتا ہے انہاں دونوں وچوں اگر ایک اور چلے جائے نا دوسری ایٹومیٹک چلے جاندی ہے لوگوں جتھے ایمان ہے اوتھے حیا وے جتھے حیا کوئی نہیں جے اوتھے ایمان بھی کوئی نہیں جے نا لوگوں جے ایمان نے بندے اندر پھر بندے اندر حیا بھی آ جاندا ہے بے حیا بندے دی دنیا تے کوئی وقت نہیں بے حیا بندے واسطے عذاب جے نا بے حیا بندے دی دنیا تے کوئی عزت نہیں جے حضرات جس بندے دے اندر حیا موجود ہے نا لوگوں اس بندے دی معاشرے دے اندر عزت ہے بے حیا بندے دی عزت کوئی نہیں جے نا اللہ سانو ساڑھے دل اندر اللہ ساڑھے دلان دے اندر اللہ سانو دونے چیزاں عطا کر دے ارشان دے مالکا سانو حیا بھی دے دے حیا دے نال ایمان بھی دے دے اور فیصلہ بادیا گل سن لیتے آندے نال اللہ اللہ آؤ میں دسنا چاہنا بینا سب نالوں پہلوں میں تیری ملاقات اپنے باپ نال کروا دے تیرے میرے باپ حضرت آدم علیہ السلام اللہ دے نبی سب نالوں پہلوں اللہ دی زمین تے سب نالوں پہلوں نبی بن کے آنے والے حضرت آدم علیہ السلام میں قربان جاواں حضرت آدم علیہ السلام اللہ پاک نے آکھے آئے اے میرے آدم نبی جی اللہ جی فرمایا میری جنت تیرے واسطے وے اور فیصلہ بادی آئے گل سنی تھے آندے نال آج دیاں گلہ پلے بن کے لے جانا میں پیغام دینا چاہنا وینا اپنے اندر حیا پیدا کر اللہ دی قسمیں جے بندے کو لو حیا وے تے بندے دے کو لو بھی ایمان نا جے ایمانی تے حیا بھی کوئی نہیں نا فیصلہ بادیاں آذرا گل سنی تے آمدے نال حضرت آدم علیہ السلام اللہ کہندے نے اے میرے آدم پیارے جی اللہ جی اے ساری جنت میں تیرے واسطے بنائی ہے نا جنتیاں ساریاں نعمتاں کھانیاں نہیں نا ساریاں نعمتاں تیرے واسطے نے پر میرے آدم گل سن حدیث پاک آقا علیہ السلام نے فرمایا اللہ نے آدم علیہ السلام نو آکھے آئے اے میرے پیارے آدم جنتیاں ساریاں نعمتاں تیرے واسطے نے اللہ سانو جنت عطا فرما اچھی آمین کہہ دے لوگو جنت جنت دا سوال کریا کرو اللہ سانو اپنی جنت دا قدار بنا دے وینا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات مرشد پاک فرماندے نے حضرت آدم علیہ السلام جدو اللہ پاک نے آکھیا میرے آدم جنتیاں ساریاں نعمتاں تیرے واسطے نے پر میرے آدم گل سن لے ایک درخت دے نیڑے نہیں جانا اس درخت دا پھل نہیں کھانا درخت دے نیڑے نہیں جانا ٹھیک ہے اللہ جی نہیں جاواں گا لیکن شیطان جیڑا ہے لوگ شیطان نے پھسلا دیتا ہے شیطان نے جناب والا ورگلا لے آئے اے شیطان وقت جدو ورگلا اے شیطان ساڑھے باپ دا نہیں بنیا تیرا میرا کیویں بنے گا فیصلہ بادیاں گل سنی تے آمدے نال آج دے معاشرے دے اندر غلام آباد دے اندر اگر کوئی کسے بدا باپ دا کوئی دشمن ہوئے یار جیڑا تیرے باپ دا سکا نہیں وہ تیرا میرا کیویں سکا ہو سکتا ہے جڑا تیرے باپ دا سکا نہیں وہ تیرا کیویں سکا ہو سکتا ہے میرا کیویں سکا ہو سکتا ہے نا نبی پاک علیہ السلام فرماندے نے آدم نو اللہ نے آکھیا آدم درخت دے قریب نہیں جانا سارے درخت جنت دے تیرے واسطے نے پر ایک درخت دے نیڑے نہیں جانا او دا پھل نہیں کھانا اے شیطان نے ورگلا لیا پسلا لیا وینا حضرت آدم
علیہ السلام اس درخت دے قریب چلے جاندے نے جو درخت دے قریب چلے گئے نے نا جا کے پھل کھا لے آئے تے میرے اللہ نو غصہ آ گیا وے نا فرمایا اے میرے آدم میں تینوں آکھیا سی نا کہ اس درخت دے قریب نہیں جانا باقی درختہ تیرے واسطے ساری جنت تیرے واسطے وے ساریاں نعمتاں تیرے واسطے نے پر اس درخت دے قریب نہیں جانا حضرت آدم علیہ السلام نے او پھل کھا لیا وے نا ہن اللہ پاک نو غصہ آ گیا ہے تے جدوں اللہ دی قسم ہے اللہ دا غصہ ویکھو نا اللہ پاک نے اپنے آدم نو آکھیا ہے اے میرے آدم ہن تو جنت دا لباس اتار دینا اللہ پاک نے سب نالوں پہلو آدم علیہ السلام دے کولوں جنت دا لباس اتاریا آدم علیہ السلام دا جدو جنتی لباس اتر گیا ہے آپ دا بدن سارا ننگا ہو گیا وینا حضرت آدم علیہ السلام دا جدو جنتی لباس اتر گیا سارا جسم ننگا ہو گیا وینا تے حضرت آدم علیہ السلام نے دوڑ لگ پئی دوڑ دے جا رہے نے نا لوگ دوڑ دے پینے نے دوڑ دے جا رہے نے نا لوگ اللہ پاک آندے نے نا روایات اندر موجود ہے نا اللہ پوچھے دے ایک جدو دوڑے نے نا ایک درخت جنت دائے نا انہیں حضرت آدم علیہ السلام دے والا نو پکڑ لے آئے جدو والا نو پکڑ لے آوے نا تے اللہ پوچھے دے نے میرے آدم کدھر دوڑ دا پیاں کدھر جا رہے آوے نا آدم علیہ السلام آندے نے اللہ ہن مینوں شرم آندیاں نے مینوں شرم آندی ہے نا قرآن کہندا ہے حضرت آدم علیہ السلام آندے نے اللہ سونے مینوں تیرے کول وی شرم آندیاں نے مینوں اپنی بیوی دے کولوں وی شرم آندیاں نے فیصلہ آبادیاں گل سنی تے آمدے نال اللہ پاک نے اپنے قرآن اندر لوگو بیوی نو خاون دا لباس آکھیا ہے تے خاون نو بیوی دا لباس آکھیا وے نا اللہ فرماندے نے وَأَنْتُمْ لِبَاسُ اللَّهُمْ کائنات دے لوگو اے جڑی بیوی ہے نا او لوگو کیتے اللہ فرماندے نے آدم حضرت دونوں میاں بیوی ایک دوسرے دے لباس نے تے حضرت آدم علیہ السلام آندے نے اللہ سونے مینوں تیرے کولوں وی شرم آندیاں نے مینوں اپنی بیوی دے کولوں وی شرم آندیاں نے بیوی کو کادی شرم ہے نا حالانکہ قرآن کہندا ہے بیوی خاون دا لباس ہے خاون بیوی دا لباس ہے نا آدم نبی کہندے نے اللہ مینوں تیرے کولوں شرم آندیاں نے مینوں اپنی بیوی دے کولوں وی شرم آندی ہے نا ویکھو حضرت آدم علیہ السلام کنے شرم و حیا والے نے نا لوگو حضرت آدم علیہ السلام دے اتنے شرم و حیا والے نا قرآن کہندا ہے حضرت آدم علیہ السلام ایک درخت دے پتے جھاڑ دینے قرآن اندر موجود ہے من ورقل جنہ حضرت آدم علیہ السلام نے ایک جنت دے درخت دے پتے جھاڑے نے جھاڑ کے اپنے بدن تے لگائے نے اپنا جسم ٹکے آئے نا اللہ کہندے نے آدم کی کرنا پہ آئے نا اللہ مینوں ہن تیرے کول شرم آندیاں نے اللہ بیوی کول وی شرم آندی ہے اللہ تیرے کول وی شرم آندی ہے لوگو سارے نبی حیا والے سارے نبی ایمان والے تمہیں شرم و حیا والا بن جاؤ تمہیں ایمان والا بن جائے کائنات دے پیارے حبیب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام پاک آیا تے تسی بڑے خاموش ہو ڈھلے نہ پو آمین دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اتارا ہے اللہ نے اتارا ہے مولا نے قرآن جن پر اتارا ہے مولا نے قرآن
آن جن پر ہو لاکھوں کروڑوں درود و سلام پر اتارا ہے اللہ نے قرآن جن پر ہو لاکھوں کروڑوں درود و سلام پر امتیہ طرف جایا کر آمینہ دے لال دا نام پاک آئے تے تیری زبان خاموش رہے نہیں نہیں لوگوں میں تے کہنا اتارا ہے اللہ نے قرآن جن پر ہو لاکھوں کروڑوں درود و سلام پر وہ جا جا کے سونا غاروں میں رویا وہ جا جا کے سونا غاروں میں رویا امت کی خاطر پریشان ہویا ہو جائے میری جان قربان ان پر ہو لاکھوں درود و سلام پر آمینہ دلال جناب محمد پڑھو ہاں صلی اللہ حلے وادنی صلی اللہ علیہ وسلم گل سن لو میں دس رہے آمائے لوگو آدم علیہ السلام بھی شرم و حیا والے میریاں گلاں سنیاں جیتے آمدے نال ادھر ادھر نہ جاؤ محفل نو خراب نہ کرو گل سنو تے آمدے نال آدم دی حضرت اصحاب نالوں پہلوں ساڈا ابا حیا والا تے پترانو بھی چاہیدا ابے دے نقشے قدم تے چلن جے ابا حیا والا تے پترانو بھی چاہیدا حیا والے بن جان جے ابا ایمان والا لوگو باپ دی بڑی عظمت ہے ابا حیا والا اب شیطان تے ابے دا سکانی بنے تیرا میرا کیویں سگا بنے دو چار جملے وکھرے جگ تو رتبے عظمت وکھری وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری باپ دی ہلا شیری شیر بنا دین دے کانڈ تے تھاپی مار دلیر بنا دین دے گل سنیاں جیتی آمدے نا میں حضرت آدم دی گل کیتی ہے نا حضرت آدم علیہ السلام شرم و حیا والے لوگو گل سنیاں جی گگ چلانا چاہنا ہے لوگو ہاں میں تیری ایک ہور نبی نال ملاقات کرا دینا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل کیتا ہے لوگو حضرت آدم دے حیا دا تذکرہ اللہ نے اپنے قرآن اندر بیان کیتا ہے ہن گل سنیاں دے تے آم دے نال میں تیری ایک ہور نبی نال ملاقات کروا دے وائے انہا دا نام کی ہے حضرت موسیٰ علیہ السلام رب دے پیارے نبی حضرت موسیٰ علیہ السلام ویکھو کنے شرم و حیا والے نا لوگو حضرت موسیٰ علیہ السلام انہا دے کولو نا قتل ہو گیا ہے انہاں کولو بندہ جدو قتل ہو گیا ہے حضرت موسیٰ علیہ السلام ڈر گئے تے چل دے مدین دے علاقے چھے چلے جام دینے ویگ دے کی پہنے سورت القصص دے اندر موجود ہے نا سارا واقعہ حضرت آدم مدین دے علاقے چھے گئے مدین دے علاقے چھے گئے ویگ دے کی پہنے لوگ اپنے جنورانوں پانی پھیلا رہے نا پانی پھیلا دے پہنے نا حضرت موسیٰ علیہ السلام نے ویکھے آئے ایک سائڑ تے شرم و حیا والیاں کھلوتی آنے نا حضرت شعیب دیاں بیٹی آنے نا انہاں دا ویر بھی کوئی نہیں اللہ دی قسمیں پراوانا بڑیاں بہاراں ہوندیاں نے آگل سنی تے آم دے نال حضرت موسیٰ دیاں نظرہ پھئیاں اب دو نوجوان لڑکیاں سائڑ تے کھلوتی آنے سارے
والے علاقے والے نہ پانی جانوراں پھیلا رہے نے حضرت موسیٰ علیہ السلام انہاں نہ ہم کلام ہوئے نے نہ آندے نے پوچھ دے نے تسی اپنے جانوراں کیوں نہیں پانی پھیلا رہی ہیں اے آندیاں نے جدو سارے پانی پھیلا کے چلے جاندے نے پھر اسی اپنے جانوراں پانی پھیلانی آوا حضرت موسیٰ علیہ السلام نے خدا دی قسمیں گل سنے آجے ناؤ فیصلہ باندیا حضرت موسیٰ علیہ السلام نے وہ لوگو نبیانو اللہ نے ہر نبی نو 40 بندیاں جنی طاقت دیتی ہے ہر نبی دے اندر 40 بندیاں دی طاقت ہوندی ہے نا حضرت موسیٰ علیہ السلام نے کلیاں نے جناب والا خوچو ڈول کڑے آئے حضرت شعیب دیاں بیٹیاں دے جو جانور لے کے آئیاں سب بکریاں انہاں نو پانی پھیلا دیتا ہے پانی جدو پھیلا دیتا ہے حضرت شعیب علیہ السلام دیاں بیٹیاں پانی پہ جو جانورانے پی لے آئے جلدی دے نال کر چلے گئیاں جدو جلدی کر گئیاں نے نا باپ حضرت شعیب علیہ السلام پوچھ دینے نہیں میری ہوتی اگے دیر نہ آندیاں سی آج جلدی کیوں آ گئیاں فرمایا ابو جی آج ایک نوجوان ملے آئے بڑا شرم و حیا والا ملے آئے ابو جی آج انہیں سانو پوچھے آئے اسی ابو جی جدو سارا تعارف کرایا ابو جی اسی تواڈی چٹی پگنو داغ نہیں لگن دیتا دعا کرو اللہ بیٹیاں دے وے تے شرم و حیا والیاں دے وے نائے تیاں دے وے رب شرم و حیا والیاں دے وے نائے فیصلہ باندیو حضرت شعیب نے پانی پھیلایا لوگ حضرت شعیب دیاں بکریاں نو حضرت موسیٰ نے پانی پھیلایا جلدی دے نال بیٹیاں گھر چلے گئیاں باپ پوچھ دینی تھی اگے دیر نال آندیاں سی آج جلدی آ گئیاں وجہ کی ہے نا فرمایا ابو جی ایک نوجوان ملے آئے ابو جی بڑا خوبصورت بڑا نیک ابو جی انہیں تھڑیاں بکریاں نو جو پانی پھیلا دیتا ہے کہ حضرت موسیٰ علیہ السلام نے پانی پھیلایا جا کے شعیب بیٹی دی نبی دیاں بیٹیاں کر گئیاں حضرت شعیب علیہ السلام نے اپنیاں بیٹیاں نو پوچھ کے آمدے نے فرمایا نہیں میریو بیٹیو جاؤ جس نوجوان نے آج تواڈے جانوراں نو پانی پھیلایا ہے اس نوجوان نو لے کے آؤنا ہے میں نو مزدوری دینا چاہنا میں اجرت دینا چاہنا ہے حضرت شعیب علیہ السلام دی ایک بیٹی گئی ہے تے جا کے حضرت موسیٰ والے حضرت موسیٰ علیہ السلام ایک درخت دے سائے تھلے بیٹھے ہوئے نے نا اللہ دے کولوں دعاواں پہ کر رہے نے رب لما انزلت الیہ من خیر فقیر حضرت موسیٰ دعا کر ادھروں شعیب علیہ السلام دی بیٹی آئی ہے آکھی اندی وے ویڈا ساڑا باپ تنو بلاندا پہ آئے حضرت موسیٰ پوچھ دینے خیر کی آکنا ہے فرمایا جڑا جو تجھے ساڑیاں بکریاں نو پانی پھیلایا ہے ساڑا باپ دی اجرت وانو دینا چاہندہ ہے حضرت موسیٰ علیہ السلام آم دینے اے بی بی اے بیٹی آم دیئے ساڑے نال چلو نا ہے حضرت موسیٰ علیہ السلام آم دینے ٹھیک ہے میں تیرے نال چلنا ہے حضرت شعیب علیہ السلام دی بیٹی جڑی ہے نا ہے اگے ٹر لیں ہے نا ہے جدو تھوڑا جاگے چل دی ہے ہوا چل دی ہے نا کپڑے اڑنے شروع ہو گئے نے نا حضرت موسیٰ علیہ السلام لوگوں ویخ دینے کپڑے اڑ دے پہنے میں دس رہا ماں نبی سارے شرم و حیا والے حضرت موسیٰ علیہ السلام ہم دینے نہیں اللہ دیے بندیے پچھے آ جا میں پیچھے چل میں اگے چلنا ماں تو کنکریاں پڑھ لائے یا تنکے پڑھ لائے کنکریاں پکڑ لائے جدر جانا تو کنکریاں مار دی جاویں منو راستے دا پتہ چل دا جائے گا نا حضرت موسیٰ علیہ السلام اگے جا رہے نے تے شعیب نبی دی بیٹی جڑی ہے نا لوگوں کنکریاں مار دی جا رہی ہے نا تو میں قربان جاواں قرآن میں تیری عظمت حضرت موسیٰ علیہ السلام بھی شرم و حیا والے لوگوں اللہ دی زمین ہوتے حضرت شعیب علیہ السلام دی بیٹی نے شرم و حیا دی چال چلی ہے اللہ پاک نے قرآن بنا کے اپنے نبی دے سینہ پاک تے نازل کر دیتا قرآن کہندا ہے فجاءت
احداہما تمشی علی استحیاء فجاءت احداہما تمشی علی استحیاء لوگو شعیب نبی دی بیٹی نے شرم و حیا والی چال چلی ہے نا اللہ نو اے نبی دی بیٹی دی چال اتنی پسند آئی ہے نا میرے اللہ نے دے حیا دا تذکرہ قرآن نے پاک اندر کر دیتا ہے حضرات اے تے موسیٰ علیہ السلام دی ان والی بیوی بھی شرم و حیا والی ہے نا میں تینو نبی موسیٰ دے نال بھی تیریاں ملاقاتاں کرا دوا فیصلہ باندیا تے غلام بادیا گل سنی تے آم دے نالے اے سردی دے موسم اندر آن والے آئے اللہ دی قسمیں تیرا بیٹھنا ضائع نہیں جائے گا لوگو اللہ توڑے گناہوں بھی معاف کرے گا لوگو جس جگہ تے قرآن پڑھیا جاندہ ہے رب دیاں رحمتاں برس دیاں نے نال سبحان اللہ مولانا اسحاق صاحب اسٹیج تے تشریف لے کے آؤ گل سنیاں دیتے ہم دے نال اے نبی آویک لے نبی شعیب دی بیٹی بھی شرم حیا والی ہے نا کتنا شرم حیا اللہ نے قرآن بنا کے سنے نبی دے سینہ پاک تے نازل کر دیتا ہو فیصلہ بادیاں گل سنی تے آم دے نال لوگو میں تیری نبی موسیٰ نال بھی ملاقات کراوا ہے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام انہاں دی قوم دے جڑے لوگ نے نا اے جناب والا کٹھے اے بڑیاں بندے کٹھے ہی نوندے جناب ایک تالاب تے ایک جگہ تے بڑیاں تے بندے کٹھے ہی نوندے پہ جویں آج کل ساڈے معاشرے دے اندر کڑیاں سڑکاں تے دوڑ لاؤندیاں نے ویلنٹائن ڈے مناندیاں نے ایک دوجیاں نو پھول دیندیاں نے اللہ میری توبہ ہے ویکھ لیں نبی موسیٰ دی قوم جڑی ہے کٹھے جناب والا عورتاں تے بندے کٹھے نوندے نے نا انہاں ایک دن جناب موسیٰ نو آکھے آئے اے موسیٰ تمہیں ساڑے نال نہائے تمہیں کپڑے اتار ساڑے نال نہائے تے حضرت موسیٰ کی آمدے نے اے میری قوم دے لوگو منو شرم آندیاں نے منو حیا آندی ہے نا لوگو جدو انہی گل حضرت موسیٰ نے آکھی ہے نا لوگو اے قوم والے جنے نے نبی دا مذاق اڑان لگ پہنے نا آندے نے ضرور دے اندر کوئی عیب ہوئے گا نا میں قربان جاما جدو انہاں نے موسیٰ دا مذاق اڑایا ہے لوگو جدو قوم نبی دا مذاق اڑاوے میرے اللہ نو پسند نہیں آندا لوگو میرے رب دی پکڑ بڑی سخت ہے میرے رب نے کول گوارا نہ ہویا رب نو پسند نہ آیا ہے انہاں جناب والا کھیا موسیٰ دے اندر کوئی نہ کوئی عیب ضرور ہے کل سنیاں جے فیصلہ بادی ہوئے انہاں کے عیب ضرور ہے نہ اللہ لوگو ایک دن اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام نہان دے پہنے کپڑے اتارے نے ایک سائیڈ تے تالاب تے نہارے نے نائے کول ایک پتھر پہ ہویا ہے حضرت موسیٰ علیہ السلام نے اپنے کپڑے اتار کے اس پتھر تے رکھ دیتے نے نائے حضرت موسیٰ علیہ السلام جدو نہا لیندے نے نائے غسل کر لیندے نے اے جڑے کپڑے پتھر تے پہنے نائے اے پتھر دوڑ لگا لیندہ ہے پتھر دوڑ دا جا رہا ہے حضرت موسیٰ علیہ السلام نو غصہ چڑھے آئے پتھر نو آوازہ باندے نے یا حجر حضرت موسیٰ علیہ السلام نے پتھر اگے جا رہے ہیں تے موسیٰ پیچھے جا رہے ہیں نائے چل دیاں اے پتھر جیڑا وے نائے اس جگہ تے پہنچ گیا جتے موسیٰ دی قوم جڑی سے نائے لوگوں عورتاں تے بندے کٹھے نہان دے سن نائے اے پتھر جیڑا ہے اگے جا رہی ہے موسیٰ نے بھائی گل تے سن لائے یا حجر گل تے سن لائے کدھر دوڑ دا جا رہی ہیں اے پتھر جیڑا چلدا اس تالاب دے کول جا کے رک گیا ہے جدوں تالاب دے کول جا کے رکے آوے نا حضرت موسیٰ علیہ السلام غصہ بڑا چڑھے آئے نا لوگ حضرت موسیٰ آمدے نے نا تو مینو اس قوم دے سامنے ننگیاں کر دیتا وے نا اللہ بھی کہندے ہونگے موسیٰ اے گلا نہ کر میں اب تیری قوم دے لوگاں نو دسنا چاہنا ہے میرے نبی اندر عیب کوئی نہیں میرے نبی اندر گل کوئی نہیں جائے میرا نبی
شرم و حیا والا پہ کرے نا میرا نبی شرم و حیا والا ہے حضرت موسیٰ علیہ السلام حدیث پاک اندر آندا ہے حضرت موسیٰ علیہ السلام نے سبعۃ ضربہ حضرت موسیٰ حدیث پاک اندر موجود ہے صحیح البخاری ہے سبعۃ ضربہ حضرت موسیٰ علیہ السلام نو اتنا غصہ چڑھیا ہے تے پتھر دے اتے 7 ڈانگاں ماریاں 7 سوٹے مارے 7 ڈانگاں ماریاں آندے نے ایک ہی کیتا وینا ہے حضرت موسیٰ علیہ السلام پتھر اتے رکیا نا جا کے ڈانگاں 7 ماریاں سبعۃ ضربہ حدیث پاک اندر موجود ہے نا ہے انہاں قوم دے لوگاں نے موسیٰ نو ویکھ لیا موسیٰ دے کپڑے اترے ہوئے نے نا ہے جدو انہاں موسیٰ دا سارا جسم ویکھے آوے نا ہے اے بھی کہن لگ پے کوئی عیب نہیں کوئی عیب نہیں موسیٰ تے چنگا پھلائے نا فرمایا اگر اللہ کہی دے ہونگے اگر میں اپنے نبی نو انہاں دے سامنے نہ لگے آئے انہاں کہیں دیا رہنا سی موسیٰ اندر کوئی نہ کوئی عیب ضرور موجود ہے فیصلہ بادیو نبی موسیٰ دی بیوی بھی حیا والی حضرت موسیٰ علیہ السلام بھی حیا والے گل سنیا جیتے آم دے نال فیصلہ بادیو تے غلام بادیو آؤ لوگو ذرا گل سنیا جے تے آم دے نال آ میں تیری ایک ہور نبی نال ملاقات کرا دے وائے اے رب دے نبی حضرت جناب یوسف علیہ السلام نے لوگو ایمان والیاں دے اندر جڑا بے حیائی پھیلائے گا جڑا گناہ نو پھیلائے گا فحاشی پھیلائے گا او نواستے دنیا اندر بھی عذاب ہے آخرت اندر بھی عذاب ہوئے گا دردناک ہے مسلمانوں گل سنیا دیتے آم دے نال فیصلہ بادیوں کنے مقدرہ والے درس قرآن لکھیا گیا ہے درس قرآن و حدیثی بیان کر رہے ہیں ادھر ادھر دیاں گلاں نہیں کر رہے ہیں شادیاں دے موقعاں تے حیا دے جنازے نکل جاندے نے شادیاں دے موقعاں تے میریاں بہناں جناب والا بیوٹی پارلر چو تیار ہو کے آدیاں نے کتے دلہن بیوٹی پارلر چو تیار ہو کے آ رہی ہے کتے بہن بیوٹی پارلر چو تیار ہو کے ہو رہی ہے ساڑیاں شادیاں تے حیا دے جنازے نکل گئے ساڑیاں دکاناں تے حیا دے جنازے نکل گئے ساڑے پنڈان دروں حیا دے جنازے نکل گئے نے جتے حیا کوئی نہیں ہوتے ایمان بھی کوئی نہیں مسلمانوں آج سے شادیاں دے موقع آنتے نوجوان لڑکیاں جناب والا تنگ لباس پہن کے شادی حالان دے اندر جاندیاں نے کتے دودھ دلہن دودھ پہلایا جا رہی ہے پھر تو ڈبٹے لتھے ہوئے نے سرخی پوڈر لگا ہوئے ہے شادیاں دے موقع آنتے اسی شرم و حیا دا جنازہ نکال دینے اللہ کہندے جڑے ایمان والیاں دے اندر بے حیائی پھیلان گے فرمایا نواتے دردناک عذاب دنیا اندر بھی آخرت اندر نبیاں دی گل پیا کر رہے ہیں سارے نبی حیا والے نوجوانوں گل سنیاں دیتے آمدے نال فیصلہ باندیاں آوے خلینا ایک ہور اللہ دے نبی نے نائے انہا دا نامی اسم گرامی حضرت جناب یوسف علیہ السلام نے نائے لوگوں اے جناب والا اے وقت دی حکم قضا حکمران عزیز مصر لوگوں جنو زلیخہ کیا جاندہ ہے اے وقت دے بادشاہ دی بیوی ہے نائے اے جناب یوسف علیہ السلام نے انہا وقت دے بادشاہ تے عزیز مصر دے کارے اے پروشاں پارے نے نائے لوگوں حضرت یوسف علیہ السلام ایک دن زلیخان دیئے انہیں جناب والا حضرت یوسف علیہ السلام نے انج کر کے بلایا کمرے دے اندر حضرت یوسف کمرے دے اندر نے نائے تے زلیخان کی اندی ہے نائے وے یوسف تو بھی بڑا سونا ہے تے ماں بھی بڑا سونا میں نائے حضرت یوسف علیہ السلام نے اے زلیخان برائی والمائل پہ کر رہی ہے نائے میں نبی یوسف دے حیات و قربان جامع ہے اور نوجوانان سورت یوسف پڑھ کے ویکھیا کرنا ہے حضرت یوسف علیہ السلام خدا دی قسم ہے فیصلہ بادیو او لوگوں نبی یوسف دا یا ویکھو او لوگوں دن بند کمرے دے اندر اے زلیخان دروازے بند کر دی جا رہی ہے قرآن کہندہ وغلقت الابواب سارے دروازے بند کر لیندی ہے نائے تے کیاں دی ہے طلاق اے یوسف تمہیں بڑا سونا
سونا ہے مومی بڑا سونا ہے میرے والد تک تے صحیح نہ میں قربان جاواں نبی دے حیاتوں انج دا حیا نوجوانوں پیدا کرونا ہے اج دے نوجوانوں کوئی خوبصورت عورت برائی دی دعوت دے نا آندا کوئی گل نہیں توبہ کر لواں گے نا میرے بھائی میرے برادر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا نوجوان برائی تو بچ دے گناہ تو بچ دے قیامت دا دن ہوئے گا اللہ نو عرش دا سایہ تھا فرمان گے نا حضرت یوسف علیہ السلام نو زلیخا کمرے دے سارے دروازے بند ہو گئے وغلقت الابواب سارے دروازے بند ہو گئے نے کی آندی ہے یوسف تمہیں بڑا سونا تے مومی بڑا سونا وینا ہے میں قرآن تیری عظمت تو صدقے جاواں بندے پاویں تھوڑے ہون پاویں بہتے ہون اگر ایک بندہ بھی عمل کر لے نجات دا سبب بن جاندا ہے نا میں بندیاں ول نہیں ویندا میں رب دی رحمت ول ویندا ہے فیصلہ آبادی او گل مہمان دی گل سنیا جے نا حضرت یوسف علیہ السلام نے اے زلیخا بلائیے بلا رہی ہے برائی والے قرآن کہندا حضرت یوسف علیہ السلام آندے نے نی زلیخا سدا جوانیاں نہیں رہندیاں سدا حسن نہیں رہندے قرآن کہندا قال معاذ اللہ حضرت یوسف علیہ السلام آندے نے انی زلیخا مینوں میرے رب کولوں شرم آوندیاں نے میں کیڑے منہ نال تیرے نال برائی کراں اللہ دی قسم اللہ نے سارے نبی شرم و حیا والے بنائے نے قال معاذ اللہ حضرت یوسف علیہ السلام آندے نے نی زلیخا مینوں رب کولوں ڈر پہ آندا ہے اس رب کولوں شرم آندیاں پیاں نے حیا پہ آندا ہے فیصلہ آبادیاں گل سنی تے آندے نال آ گل سنی میں گل تک ٹورنا چاہنا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو ایمان دیاں 60 شاخاں نے ایمان دیاں 60 شاخاں نے انہاں 60 شاخاں دے وچوں ایک شاخ جڑی ہے او حیا وی ہے او حیا وی ہے ایمان دیاں 60 شاخاں 60 شاخاں وچوں ایک شاخ حیا والی بھی اللہ نے بنائی ہے نا کائنات دے لوگو گل سنیاں دے نا آ دیکھ لین میں دسنا اے چاہنا وے نا لوگو نبی پاک بھی شرم حیا والے میں نبی پاک دی عظمت تو قربان جاواں میرا سونا نبی ہوئے نا لوگو شرم و حیا دا پیکر میرا سونا نبی ہے نا حضرت آقا علیہ السلام کنے شرم و حیا والے ایک دن اماں جی عائشہ فرماندیاں نے گل سنیاں جو فیصلہ آبادی ہو میرے مصطفیٰ جیسا کائنات دے لوگو حضرت صدیق نے فرمایا او دنیا کائنات دے لوگو سن لو میرے دماد جیسا کسے دا دماد کوئی نہیں جے او فیصلہ آبادی ہو جناب صدیق فرماندے نے او لوگو سن لو اس دنیا کائنات دے اندر میرے دماد جیسا کسے دا دماد کوئی نہیں جے عمر پاک نے فرمایا میرے رہبر جیسا ساڈے رہبر جیسا کسے دا رہبر کوئی نہیں میرے رہنما ورگا کسے دا رہنما کوئی نہیں عثمان پاک نے فرمایا لوگو میرے سسر جیسا کائنات اندر کسے دا سسر کوئی نہیں مولا علی نے فرمایا او لوگو سن لو او کائنات دی اندر میرے سسر جیسا کسے دا سسر کوئی نہیں سیدہ فاطمہ نے فرمایا لوگو کائنات اندر میرے بابے جیسا کسے دا بابا کوئی نہیں حسن نے فرمایا لوگو کائنات دی اندر میرے نانے جیسا کسے دا نانا کوئی نہیں حسین پاک نے فرمایا لوگو میرے نانے جیسا میں کسے دا نانا کوئی نہیں اور صحابہ نے فرمایا ساڑھے لیڈر جیسا کائنات اندر کسے دا لیڈر کوئی نہیں میں پوری کائنات تے لوگاں دا حیا آمینہ تے لال تے جتی تو وار دے وہاں پھر بھی نبی پاک دے حیا دا مقابلہ نہیں کیتا جا سکتا اچھی کو سبحان اللہ
اللہ اللہ میں قربان میرا سونا نبی کتنا پیارا ہے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات گل سنیا جی تھیاں دے نال اللہ اللہ میں قربان جاواں او سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم. گل سنیا جی تیان دینا حضرات امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم مرشد بادی عظمت حضرات میرے نبی کن حیا والے کتنی اللہ نے حیا عطا فرمائی ہے نا. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے نبی علیہ السلام ایک دن بیٹھے نے تے آپ علیہ السلام انج ٹیک لگا کے بیٹھے نے آپ دی پنڈلی مبارک تو کپڑا اتریا ہویا میں قربان جاواں صدقے جاواں نبی پاک علیہ السلام انج کر کے بیٹھی ہوئے نے نا جناب حضرت ابو بکر صدیق آئے رضی اللہ تعالی عنہ نبی پاک انجی بیٹھے رہنا آپ نے پنڈلی تے کپڑا نہیں پایا. سبحان اللہ لوگ ابو بکر صدیق آئے گلاں باتاں کر دے رہے نے گل کر کے مسئلے پوچھ کے اٹھ کے چلے جاندے نے. تھوڑی دیر گزر دیا عمر پاک آئے نے میرے نبی نے اونجی بیٹھے ہوئے نے پنڈلی تے کپڑا نہیں پایا. سبحان اللہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فیصلہ آبادیہ تے غلام آبادیہ گل سنی تے آم دے نال امام کائنات علیہ السلام انجی بیٹھے رہنے. ابو بکر آئے نے پنڈلی تے کپڑا نہیں پایا. عمر آئے نے انجی بیٹھے رہنے پنڈلی تے کپڑا نہیں پایا. تھوڑی دیر گزر دیئے حضرت عثمان آئے نے رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام اٹھ کے بیٹھ جاندے نے نا میرے آقا پنڈلی تے کپڑے پا لیندے نے نا. عثمان پاک مسئلہ پوچھ کے چلے جاندے نے نا تے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ سوال کر دیا نے اے میرے سر دے تاج میرا باپ ابو بکر آیا تسی انجی بیٹھے رہے پنڈلی تے کپڑا نہیں پایا. عمر آئے نے انجی بیٹھے رہے ہو پنڈلی تے کپڑا نہیں پایا لیکن وجہ کی ہے جدو عثمان آئے نے تسی اٹھ کے بیٹھ گئے اپنی پنڈلی تے کپڑا پا لیا. میں قربان جاواں فیصلہ آبادیہ گل سنی تے ہم دے نال نبی پاک فرماندے نے نی عائشہ تینوں نہیں پتا عائشہ میں عثمان وری کیوں اٹھ کے بیٹھا میں عثمان وری کیوں اپنی پنڈلی تے کپڑا پایا وے نا. آقا فرماندے نی عائشہ میں اس عثمان دا کیوں نہ حیا کراں جیدا حیا آسمان دے فرشتے بھی کر دے. سبحان اللہ سبحان جس دا غیا کر دے جس دا غیا کر دے فلکان دے نوری سارے کیوں نہ حیا کرے سار تاج انبیاء دا عرش بریت چرچا عثمان باقیا دا. سبحان اللہ گل مکھن لگی ہے نا تیرا درود پاک پڑھی جناب محمد صلی اللہ علیہ وسلم. حضرات را گل سنیا جیتی آندے نال نبی پاک علیہ السلام دے دیوانے ہو فیصلہ آبادی ہو میں دسنا چالنا وینا میرا نبی بھی حیا والا ہے. لوگوں میرے نبی دی بیوی عائشہ بھی حیا والی ہے. حدیث پاک اندر موجود ہے نا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دیا نے اللہ دے نبی جدو فوت ہوئے نے نا فرمایا میں روزے دی اندر کدے سوچیا بھی نہیں سینا. فرمایا میرا باپ ابو بکر فوت ہوئے فرمایا میں کدے سوچیا بھی نہیں سینا. عائشہ میں تیرے حیات تو قربان جاواں عائشہ میں پوری کائنات دیاں عورتاں تیری جتی تو وار دیواں. سیدہ عائشہ دا حیا رضی اللہ تعالی عنہ اما جی عائشہ فرماندیاں نے جدوں عمر فوت ہوئے نے اللہ دے نبی دے نال عمر دفن ہوئے نے فرماندیاں نے ابو بکر فوت ہے
اللہ دے نبی فوت ہوئے میں روزے دی اندر درود و سلام پڑھنی لیکن جدو اللہ دے نبی دا صحابی عمر فوت ہویا ہے عمر دی قبر اللہ دے نبی دے نال لینا اللہ دے پیارے نبی دی پیاری بیوی سیدہ عائشہ فرماندیاں نے آندیاں نے جدوں دے عمر دفن ہوئے نے جدوں دے عمر دفن ہوئے نے فرمایا حضرت عائشہ آندیاں نے فرمایا میں روزے دے اندر جدوں بھی جانی سر تے چنی لے کے جانی فرمایا روزے دے اندر جدوں میں جانی مینوں عمر دیاں غیرتاں یاد آ جانیاں مینوں عمر دا حیا یاد آ جاندا فیصلہ آبادی میں ہاتھ جوڑ کے عرض کراں اپنے اندر حیا پیدا کرو اللہ دی قسم ہے جتے حیا ہے اوتھے ایمان ہے جتے حیا اوتھے ایمان حیا تے ایمان کٹھے نے سبحان اللہ امام کائنات فرماندے نے لوگوں اے جڑا حیا وے فرمایا بندے نو جنت اندر لے جاندا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے حیا بندے نو جنت اندر لے جاندا ہے حدیث سنیا جے نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ بے حیا ہے والجفاء فی النار والجفاء فی النار لوگوں حیا بندے نو جنت اندر لے جاندا والجفاء فی النار تے بے حیا بندہ جڑا ہے رب دی جہنم اندر چلے جاندا ہے اللہ سانو حیا جیسی دولت نصیب فرمائے حضرات میں آخری گل کر کے اپنی بات کو مکاما نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگوں ایک گل سنیا جے میں اپنی ماما پینا واسطے بیان کر لگا قرآن میں تیری عظمت تو صدقے جاواں لوگوں قرآن پڑھیا کرو قرآن نہ دل لایا کرو نا اللہ فرماندے نے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون میں آخری واقعہ بیان کر کے اپنی بات نو مکا دیواں اے واقعہ میں اپنی ماواں پینا واسطے رکھے آئے میں اپنی نوجوان پینا واسطے اے پنڈ والی ماواں پنڈ دیا نیت نوجوان جتوں تک میری آواز جاری ہے او فیصلہ آبادی او خدا را اللہ دی قسم حیا پیدا کر لو اپنے اندر حیا پیدا کرو جدوں حیا آ جائے گا ایمان بھی آ جائے گا جدوں ایمان آ جائے گا حیا بھی آ جائے گا میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام حدیث پاک اندر موجود ہے ابھی بیاں واسطے وے نبی پاک علیہ السلام دے کول ایک بی بی آئی ہے آ کے آندی ہے سونیا مینوں مرگی دا دورہ پیندا ہے اللہ دے نبی جی مینوں مرگی دا دورہ پیندا ہے سونیا دعا کر دے وہ اللہ مینوں شفاواں دے دوے خدا دی قسم اے بی بی میرے نبی کولو دعا کران واسطے آئی ہے آندی سونیا دعا کر دے وہ اللہ مینوں شفاواں دے دوے آقا فرماندے نے بی بی شفا لینی ہو کہ جنت لینی ہو اے بی بی آندی ہے زندگی تے پتہ نہیں کنی ہے ایک پاسے جنت مل دی پئی ہے ایک پاسے شفا دی دعا مل دی پئی ہے نا اے بی بی آندی ہے سونیا آقا فرماندے نے بی بی اگر بیماری تے صبر کرے گی میں محمد تینو جنت دی گارنٹی دے دوں فیصلہ آبادیو اے بی بی آندی اللہ دے نبی جی میں صبر کر لواں گی پر سونیا میرے واسطے ایک دعا کر دے وہ سونیا جدوں بھی مینوں مرگی دا دورہ پوے
سونیا میرا پردہ نہ لتھے، سونیا میرا چہرہ کوئی نہ ویکھے۔ اج دیاں میریاں ماواں پینا ننگے منہ بازار جاندیاں پیاں نے، شاپنگ کرن واسطے جا رہیاں نے، کوئی منہ نہیں ٹکیا، کوئی نقاب نہیں کیتا، نہیں میری اے پینے اللہ رسول دیاں تابعداریاں کر، قیامت دا دن ہوئے گا جنت دے دروازیاں چوازاں پین گیاں۔ اے بی بی آندی ہے سونیا ایک دعا کر دے وہ، سونیا صبر بھی کر لواں گی پر ایک دعا کر دے وہ، جدوں بھی دورہ پوے سونیا پردہ نہ لتھے تے میرے نبی دعا کر دینے اللہ اس بی بی نو جدوں بھی دورہ پوے سونیا دے پردے دیاں حفاظتاں کری، اے دا پردہ نہ لتھے۔ فیصلہ آبادیا تے غلام آبادیا گل پلے بن کے لے جائے، اے دس کے تو آن والے مہمان دی سیال کوٹی دی اور گل سنی تھی آن دے نال، اے بی بی صحابہ بیان کر دینے میرے نبی نے دعا کر دی تھی نا، صحابہ بیان کر دینے اے بی بی بازار جاندی سی لیکن انہوں جدوں میں مرگی دا دورہ پہندہ سی، اے دے منہ تو کدے کپڑا نہیں سی اتریا سی ویکھیا۔ میرے بھائی میرے برادر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک دن بازار چ کھڑے نے، ایک بی بی گزری ہے نماز پڑھ کے آئی ہے، اس بی بی کو لو خوشبو آئی ہے تے پیارے ابو ہریرہ دینے بی بی نماز پڑھ کے آئی، جی میں نماز پڑھ کے آئی ہیں، نیکی کیتی ہے چنگا کم کیتا، پر اللہ والی یہ گل سن لے میں نبی پاک علیہ السلام دے کو لو سنے ہیں، جیڑی بی بی بازار اندر خوشبو لا کے نکل دیئے او بی بی زانیاں تے بدکار آجے۔ ابو ہریرہ دینے بی بی جا کے فرضی غسل کر، فرمایا غسل کر، او لوگو میرے محبوب نبی پاک نے فرمایا بہنہ عورتانوں ایک سائیڈ تو کے چلیا کرو، اللہ اللہ فرمایا اگر تسی لمبے لمبے کپڑے پاؤ گیاں، فرمایا تو آڈے کو پیرا والی ویکھے گا، تو آڈے ہاتھ جدو کوئی نہیں ویکھے گا، فرمایا اللہ دے نبی جی اسی بازار جانیاں ایک سائیڈ تے ہو کے ٹورنیاں، اللہ دے نبی جی ساڑھے برکھے آندے گندگی لگ جاندی ہے، آقا فرماندے نے گندگی لگ دی جی اللہ دے نبی جی، فرمایا چل دیاں جنا کوس جگہ دا حصہ سکاوی ہوندہ ہے جی اللہ دے نبی سکاوی ہوندہ ہے، آقا فرماندے نے جدو تسی گندی جگہ تو گزر دیاں جنا تو اڈا لباس گندہ برکھا ننگا ہو جاندہ ہے، فرمایا جو سکے تو ننگ دیاں جو اللہ تو اڈے اس کپڑے نو پاک کر دیندہ ہے۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک چاچا جی بیجو بس مولک صاحب نے 10 منٹ مطلب بیان کرنا ہے، بس دعا کریے ٹائم کافی ہو چکا ہے، اللہ پاک سب دانا قبول فرمائے۔ ماشاءاللہ پونے 11 آنے والے نے انشاءاللہ 11 بجے ملک صاحب آؤ